یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں۔ یا الہی اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ یا الہی تو رحیم ہے، تو کریم ہے، تیری شان سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا ہم کو، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑھائی، یکتائی، وحدانیت، الوہیت، ربوبیت، اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید، کل کائنات دا خالق، مالک، رازق، کلہ ہی اس کائنات نو پیدا کرن والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلان والا اللہ جل شانہ دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے ہے، اور انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، شفیع المذنبین، شافی محشر، ساقی کوثر، بدر الدجا، شمس الضحیٰ، شیما دے ویر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے ہے، اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء دین، علماء کرام دی ذات واسطے ہیں۔ حضرات گرامی قدر، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کی کائنات نے سانو سارے مسلمان بنایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے دنیا دی بھیڑ چوں نکال کے تے اپنے گھر مسجد اندر جمع فرمایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو ساریاں نو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا، اور سب تو بڑی خوش قسمتی اور سعادت مندی دی بات اے وے کہ مال کے کائنات نے ساری ساریاں دی رہنمائی واسطے قرآن جیسی عظیم کتاب نو نازل فرمایا۔ محترم بھائیوں، بزرگوں، بچیوں، نوجوانوں اور اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں، ربیع الاول دی آمد ربیع دا معنی ہوندا ہے بہار، اور اول دا معنی ہوندا ہے پہلی۔ ربیع الاول دا معنی بنے گا کہ پہلی بہار۔ ایو بابرکت مہینہ ہے جس مہینے دے اندر تواڈی میری سرکار امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت ہوئی ہے۔ محترم پیارے بھائیو، نبی پاک علیہ السلام دے آن تو قبل
معاشرہ کس قسم دی زندگی گزار رہا سی، حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے تشریف لے آن تو قبل لوگ گمراہی اور ظلمت دے گٹا گوپ اندھیریاں دے اندر رہ رہے سن۔ نبی علیہ السلام آئے، آپ نے آ کے لوگاں نو زندگی گزارن دا رنگ ٹنگ دسیا۔ سرکار آئے، آپ علیہ السلام نے آ کے لوگاں نو زندگی گزارن دا طریقہ کار دسیا۔ نبی علیہ السلام دے آن تو قبل انج کہہ لو کہ لوگ جہنم دے راستے تے چل دے پئے سن، تو نبی علیہ السلام نے آ کے انہاں لوگاں نو جہنم دے راہ تو لا کے جنت دے جٹی روڑ تے چڑھا چھڑیا۔ نبی علیہ السلام دے آن تو قبل ہر گھر دے اپنے اپنے جننے افراد نے، ہر فرد دا اپنا اپنا الہ ہے، اپنا اپنا معبود ہے، اپنا اپنا بت ہے اور جنوں وہ پوجد ہے۔ نبی علیہ السلام آئے اور قسم دے جڑے بتاں نوں پوجدے سن انہاں نوں ایک رب دے در دا منگتا بنا دیتا۔ نبی علیہ السلام دے آن تو قبل جڑے لوگ شراب خانیاں چ، جوئے خانیاں چ، زنا خانیاں چ ٹائم ضائع کردے سن، پھر ایویں دا انقلاب آیا آمد مصطفیٰ دی وجہ تو کہ او لوگ پھر اللہ دے گھر دے اندر آ کے سجدہ کر کے تے اللہ دی عبادت گزار بندے بن گئے۔ نبی علیہ السلام دے آن تو قبل عورت نو ذلیل کیتا جاندا سی، ماں باپ نو رسوا کیتا جاندا سی۔ نبی علیہ السلام آئے، آپ نے آ کے ہر انسان دے حقوق دی ایک ڈیٹیل بیان کیتی کہ بیویاں دے کی حقوق نے، بچیاں دے کی حقوق نے، بزرگاں دے کی حقوق نے، معاشرے دے کی حقوق نے، سوسائٹی دے کی حقوق نے، ہمسایاں دے کی حقوق نے۔ نبی علیہ السلام نے آ کے دنیا نو رنگ ٹنگ دسیا زندگی گزارن دا، ورنہ حضور تو پہلو لوگ ایک جہالت دی زندگی گزار دے سن، اور ایسی جہالت سی کہ جنہوں ممبر رسول تے بیان نہیں کیتا جا سکتا۔ کدی بیت اللہ دا ننگیاں ہو کے طواف کیتا جا رہا ہے، تو کدی بیت اللہ دے اندر سیٹیاں بجائیاں جا رہی ہیں، تو کدی بیت اللہ دے اندر تالیاں بجائیاں جا رہی ہیں، تو کدی حالات اس قسم دے نے کہ جتھے کلے اللہ نو پوجیا جاندہ ہے اتھے 360 بت رکھ کے تے انہاں دی پوجا پاٹ کیتی جا رہی ہے۔ نبی علیہ السلام دے آن تو قبل اگر بیٹی پیدا ہو جاندی تے وہ باعث شرمندگی ہوندی، اگر بیٹا پیدا ہوندا تے باعث فخر ہوندا۔ نبی علیہ السلام نے آ کے لوگاں نو دسیا، لوگو بیٹی باعث شرمندگی نہیں بلکہ بیٹی باعث رحمت ہے۔ یہ نبی علیہ السلام نے آ کے سارا طریقہ کار لوگاں نو دسیا۔ حالات کی سن لوگاں دے، آؤ ذرا قرآن دیاں چند ایتاں محبت نہ سماعت فرما لو۔ او مسلمانوں، اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر آمد مصطفیٰ دا مقصد سمجھو، مقصد جشن نہیں مشن سمجھو نبی علیہ السلام دی زندگی دا، کہ نبی علیہ السلام نے دنیا نو پیغام کی دیتا ہے، مشن اختیار کرو، جشن منایا کامیابی ہو سکتی، کامیابی جشن منان چ نہیں۔ ابو لہب جدو نبی علیہ السلام پیدا ہوئے تھے ابو لہب نے جشن منایا، سب کچھ کیتا، لیکن قرآن اندر تبت یدا ابی لہب و تب، جشن منایا سی لیکن نبی پاک دا مشن نہیں اختیار کیتا، جہنم دا بالن بن گیا۔ مشن مقصد نبی علیہ السلام دی زندگی دا کی سی اور انبیاء دی زندگی دا مقصد کی ہویا کردا ہے۔ اج دیاں یہ گلاں اپنے ذہن نشین کر کے لے جاؤ اور دعا فرماؤ اللہ کریم سن سنا کے عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونیا
اپنی زبان نبوت چوں اعلان فرما دیو۔ جی جی رب جلیل کی اعلان ہے۔ فرمایا محبوبہ دنیا والیاں نو دسو، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ ذوالجلال دا قرآن ترجمہ محبت نہ سماعت فرما لیا جے۔ اللہ آمدے نے تحقیق اساں مومنہ تے احسان کیتا۔ اللہ احسان کیوں کیتا ہے اور انسان کس شکل اندر کیتا ہے؟ اللہ فرماندے نے اساں مومنہ تے احسان کیتا ہے اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا کہ اساں انہاں دے اندر اپنا پیغمبر مبعوث کیتا ہے۔ اور کائنات دے لوگوں اللہ پاک نے نبی علیہ السلام دی بے صدنو احسان آکھیا ہے، احسان عظیم آکھیا ہے، بہت بڑی نعمت آکھیا ہے۔ نعمت کیوں ہوئے؟ کیونکہ اللہ آمدے نے لوگ جہالت دی زندگی گزار دے پئے سن، میرا پیغمبر آیا ہے ہن لوگاں نو ہدایت ملے گی، میرا نبی آیا ہے لوگ اچھی زندگی گزارن گے، میرا نبی آ گیا ہے لوگ معاشرے دے اندر تے معاشرے دی اصلاح ہو جائے گی۔ قرآن سن لو محبت نال، اللہ فرماندے نے یتلو علیہم آیاتی، فرمایا نبی کیوں آمدا ہے؟ فرمایا یتلو علیہم آیاتی تاکہ انہاں لوگاں نو ایتاں پڑھ پڑھ کے سنائے، وایزکیہم انہاں لوگاں دا دل صاف کر دوے، وایزکیہم انہاں لوگاں دا دماغ صاف کر دوے، وایزکیہم انہاں لوگاں دے اتوں شرک دی غلادت تے گند اتار دوے، وایزکیہم انہاں لوگاں دا سینہ صاف کر دوے، وایزکیہم انہاں لوگاں دا تزکیہ نفس کر دوے، تے وایعلمہم الکتاب والحکمہ، اللہ فرماندے نے پھر انہاں نو کتاب و حکمت دی تعلیم دوے، قرآن دی تعلیم دوے۔ میرا نبی پاک اپنی حدیث دی تعلیم دین امت مسلمانوں تے گل سنو مسلمانوں، انی عید دے اتے گفتگو پھر کسے موقع تے کیتی جائے گی۔ آج دے اس خطبہ جمعہ دے اندر جڑے آیت دے ٹکڑے تے گفتگو کرنی ہے، اللہ آمدے نے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اللہ آمدے نے پیغمبر کیوں بھیجے ہے؟ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، وہ لوگ کھلم کھلی گمراہی دے اندر چلے گئے، گمراہیاں ود گئیاں، جہالتاں ود گئیاں۔ وجہ کی ہے کہ ایک خلا پہ گیا، حضرت عیسیٰ تو بعد کافی دیر تک کوئی نبی نہیں آیا، خلا پہ گیا مسلمانوں، ہن لوگ اپنی من مرضی دی زندگی پہ گزار دینے، جدا جو دل کردہ ہے او ہوئی کری جاندہ ہے، جنگل دا قانون پیا چلدہ ہے، جدی لاٹھی او دی بھینس دا قانون پیا چلدہ ہے۔ آمینہ دلال علیہ السلام آئے، میرے پیغمبر فرماندے نے نانا بیلیو ہمسایاں دے حق نہ کھایا کرو، رشتہ داراں دے نال برا سلوک نہ کریا کرو، بتاں نو نہ پوجیا کرو، کلے اللہ نو منیا کرو۔ تے گل سنو مسلمانوں، گل شروع کریے حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ، نجاشی دا دربارے، نجاشی آندہ ہے کیوں ہجرت کر کے
آئے ہیں جعفر تیار، حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ باتاں بڑیاں پیاریاں کیتیاں، فرمان لگے اے بادشاہ سلامت اسی تواڈے کول آ کے پناہ لئیے، او دی وجہ اے وے اسی ہجرت کر کے مکیوں کیوں آئے ہاں، کیونکہ اسی جدوں پہلو جہالت دی زندگی گزاریا کردے ساں، ساڈے اندر لوگ انج دے بھی موجود سن جڑے ننگا ہو کے بیت اللہ دا طواف کردے سن، جڑے اپنی مرضی دی زندگی گزاردے سن، جو دل کردا سی کردے سن، ہمسایاں دے حق کھا جاندے سن، رشتے داراں دی وراثت کھا جاندے سن، بہناں بھراواں دے حقوق غصب کر جاندے سن۔ اے جعفر تیار آندا ہے اے بادشاہ سلامت میں جعفر تیار تانوں دسنا پیا وا، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، سیدنا جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اے نبی دے آن تو پہلوں اسی مردار کھا لیا کردے ساں، اس نبی دے آن تو پہلوں اسی لوگاں نال نجائز لڑیا کردے ساں، پھر نبی آیا ہے، اس نبی نے آ کے دسیا ہے اور دعوت دیتی ہے ودانا الاللہ، اے پیغمبر آیا ہے تے اس پیغمبر نے آ کے دعوت دیتی ہے، یعنی اللہ دی طرف بلایا ہے، اللہ دے احکامات دسے نے، اللہ دی شریعت دی پہچان کروائی ہے، رب دیاں آیاتاں دی پہچان کروائی ہے۔ اے نبی آیا ہے تے سانو آندا ہے اج تو بعد حرام نہیں جے کھانا، اے نبی آیا ہے اے آندا ہے اج تو بعد مردار نہیں جے کھانا، اے نبی آیا ہے آندا ہے اج تو بعد لوگاں دے حقوق نہیں جے غصب کرنے، چوریاں ڈاکیاں تے زنا نہیں جے کرنے، ساریاں چیزاں اساں چھڑ دتیاں نے تے مکے والے ساڈے خلاف ہو گئے نے، سانو تے ظلم کر دے نے، سانو مار دینے تے ساڑھے تے ظلم و زیادتی کر دینے، بادشاہ آ کوئی گالے تے اسی جہالت دی زندگی گزار دے ساں، ہون سانو ہدایت آئیے کیونکہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، تے جہالتاں سنو مسلمانوں کیسا پرفتن زمانہ گزریا میرے نبی دے آن تو پہلوں، پھر اللہ نو اس مخلوق تے رحم آیا، اللہ نو اس مخلوق تے ترس آیا، عرشاں والے رب نے پھر انی گئی گزری دنیا دے اندر احسان کیتا تے اپنا نبی بھیجیا، کیسا ماحول تے کیسا انداز ہے، میرے نبی دے آن تو پہلوں کیسی زندگی دنیا پہ گزار دیے، اگر کوئی عورت بیوہ ہو جاندی تے انہوں ایک کمرے دے اندر قید کر دیتا جاندا، اینا کوئی پانی دیتا جاندا جدے نال زندہ رہ سکدی سی، غسل کرن واسطے پانی میسر نہیں، نہان واسطے پانی میسر نہیں، کھانا دیتا جاندا اس کھانے دے اندر نمک نہ شامل کیتا جاندا، بغیر نمک تو ہی کھانا اس عورت نو دیتا جاندا، 1 سال تک سورج دی روشنی تو اس عورت نو محروم رکھیا جاندا، صحیح مسلم دی روایت پڑھنا پیا مسلمانوں، اس عورت نو ایک کمرے دے اندر قید کر دیتا جاندا، 1 سال اس بیوہ دی عدت بنا دیتی کولوں ہی، اللہ پاک نو اس بیوہ تے ترس آیا، اللہ پاک نے اپنے پیغمبر نو بھیجیا، گل سنیا جے مسلمانوں محبت نال اس عورت تے ظلم کیتا جاندا، ایتھے ہی بس نہیں، جدوں سال بعد اس عورت نو کمرے چوں نکالیا جاندا، ایدے وجود دے اندر اتنا زہر پیدا ہو جایا کردا سی کہ اگر ایک پرندہ لے کر کے اوندے پھر اس پرندے نو اس عورت دے جسم نال مس کیتا جاندا، او پرندہ اوتھے ہی مر جاندا، کہندے ہن سال ہو گیا ہے تے ہن سال ہو گیا ہے، اس عورت دی عدت پوری ہو گئی ہے، ایتھے ہی بس نہیں، اس عورت دی جھولی دے اندر اے جناب اونٹ دیاں مینگنا تے اونٹ دا گوبر ڈالیا جاندا، جتھے لوگ بیٹھے ہویا کردے سن اوتھے جا کے انج کر کے سٹیا جاندا تاکہ لوگ ویکھن فلاں بیوہ دی عدت اج پوری ہو گئی ہے، ہن جیڑا چاہے ادھ نال نکاح کر سکدا ہے۔ ایسی ضلالت تے رسوائی دی زندگی میرے پیغمبر دے آن تو پہلوں دنیا گزارتی پئی سی، آمینہ دے لالائے رب دا قرآن آیا، کائنات دا امام آیا، اللہ دے پاک نبی فرماندے نے ہن قانون بدلن لگا ہے، ہن انداز بدلن لگا ہے، ہن لوگاں نو حقوق ملن لگے نے، ہن زندگی دا طریقہ کار بدلن لگا ہے، اللہ فرماندے نے والذین یتوفون
यतवफ़ौना मिनकुम व यसरूना अज़वाजा यतरब्बसना बिअन्फुसिहिन्ना अर्बअता अशहुरिन व अशरा। कायनात दे नबी आए, अल्लाह आंदे ने हुन हकूक देन लगा मैं इस मज़लूम बेवा औरत नूं। अल्लाह फरमांदे ने कुरान आ गया, अल्लाह आंदे ने ओ बीवियां जिहड़ियां बेवा हो गईयां, वल्लज़ीना युतवफ़ौना मिनकुम व यसरूना अज़वाजा, जिन्हां दे खामद फौत हो गए, फरमाया यतरब्बसना बिअन्फुसिहिन्ना अर्बअता अशहुरिन व अशरा। अल्लाह आंदे ने ये हुन 1 साल इद्दत गुजारन की जरूरत नहीं, बगैर नमक वाले खाने खान की जरूरत नहीं, अपने आप को गलियां मुहल्लियां च जाके दसन की जरूरत नहीं। फरमाया नहीं नहीं, अल्लाह का कुरान आ गया है, फरमाया जिहड़ी औरत बेवा हो जाए यतरब्बसना बिअन्फुसिहिन्ना अर्बअता अशहुरिन व अशरा। अल्लाह आंदे ने अज तो बाद 4 महीने 10 दिन अपने खामद दे घर दे अंदर इद्दत पूरी कर लवे, ते इद्दत पूरी करन तो बाद अगे जाके निकाह कर लवे। ओ हकूक देंदा है औरतां नूं, इस्लाम देंदा है, इस्लाम देंदा है औरतां नूं, जिंदगी देंदा है, इस्लाम देंदा है। इस्लाम ने मेरे पैगंबर ने हर छोटे बड़े उच्चे नीवे दे हकूक दस दिते, नबी पाक ने बयान कर दिते। मुसलमानों, जहालत इन्नी ज़्यादा है, अगर कोई बाप फौत हो जाता ते ओदियां 2-3 बीवियां होंदियां ते बेटा अपनी इमाम दे नाल ही निकाह कर लिया करदा, ते इंज दा भी तरीका कार बन गया है। जहालत इन्नी ज़्यादा है, जरा दिल थाम के सुनो गल्लां मुसलमानों, जहालत इन्नी ज़्यादा है, ना औरत नूं तलाक देंदा ते ना छड्डदा है, कदे तलाक दे देंदा है, कदे रजू कर लैंदा है, ना वसाउंदा ते ना छड्डदा है। कुरान आ गया, मेरे पैगंबर आ गए, अल्लाह फरमांदे ने अत्तलाकु मर्रतान, इनकलाब आ रहा है दुनिया की जिंदगी के अंदर, दुनिया का निज़ाम चेंज हो रहा है, दुनिया का तरीका कार बदल रहा है। मेरे पैगंबर फरमाते ने ओया तरीका तुहाडा गलत है, अत्तलाकु मर्रतान, अज तो बाद जेड़ा बंदा 2 बारी तलाकां दे ले, तीसरी तलाक दे लवेगा, रजू दा हक खत्म हो गया। अत्तलाकु मर्रतान, हुण औरत अपनी जिंदगी गुजारेगी ते अगे जिथे दिल करे निकाह कर लवेगी। मुसलमानों, जहालतां इन्नियां ज़्यादा, जहालतां इन्नियां ज़्यादा, अल्लाह पाक नूं तां ही ते तरस आ गया इस कसी पिटी इंसानियत दे उत्ते। अल्लाह फरमांदे ने लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बअस फ़ीहिम रसूला। कैसा अंदाज, कैसा दुनिया का माहौल, कैसा दुनिया का तरीका कार, किस हालात के अंदर मेरे पैगंबर आए। आ कुरान का एक और मुकाम पढ़ा, क्यों आए मेरे पैगंबर, आ दसा तेनों मुसलमाना। अल्लाह आंदे ने अल्लज़ीना यत्तबिऊन रसूल लन नबियल उम्मियल्लज़ी यजिदूनहु मकतूबन इंदहुम फित्तौराती वल इंजील यामुरुहुम बिल मारूफ व यनहाहुम अनिल मुनकर व युहिल्लु लहुमुत तय्यिबात व युहर्रिमु अलैहिमुल खबाइसा व यज़उ अन्हुम इसरहुम वल अगलाल अल्लती कानत अलैहिम फल्लज़ीना आमनू बिही व अज़्ज़रूहु व नसरूहु वत्तबउन नूरल्लज़ी अंज़ल मअहु उलाइका हुमुल मुफ़्लिहून। अल्लाह पाक ने कुरान नाज़िल फरमाया, अल्लाह आंदे ने
اساں اپنا پیغمبر کیوں بھیجے آئے، کس حالات دے اندر بھیجے آتے کیوں بھیجے آئے؟ آمد مصطفیٰ، مقصد مصطفیٰ سمجھ کے لے جاؤ مسلمانوں، کیوں آیا ہے میرا پیغمبر؟ فرمایا یأمرہم بالمعروف، لوگانو نیکی دا حکم دوے۔ کیوں آیا ہے میرا پیغمبر؟ وینہاہم عن المنکر، لوگانو بے حیائی دے کما تو منع کر دوے۔ ویحرم علیہم الخبائث، لوگانو حرام چیزاں تو منع کر دوے، ناپاک تے گندیاں چیزاں تو روک دوے۔ کیوں آیا ہے میرا پیغمبر؟ اللہ ہم دینے لوگانو حلال حلال دی تمیز دسے، لوگانو نیکی دا حکم دوے، لوگانو برائی تو منع کرے۔ دنیا تے جڑے لوگاں نے اپنے آپ تے بوجھ پالے، بے تکے بوجھ، اے میرا نبی اتار دوے۔ کسے نے شرک دا بوجھ اپنے سر تے پالیا، کسے نے بدعات دا بوجھ اپنے سر تے پالیا، اللہ ہم دینے اب بوجھ سارے میرا پیغمبر اتار دوے۔ کس حالات دے اندر میرا پیغمبر آیا، اور لوکی پوج دے پیسن قبرانو، نالے حجرانو، نالے شجرانو، او اینا در در دے پجاریانو، سونا ایکو در دے جو کانایا، کائنات دا سونا امام آیا، او کائنات دا پیارا امام آیا۔ او دے حوصلے او ودے حوصلے کل کم زوران دے، ٹوٹ زور گئے شاہ زوران دے، او ودے حوصلے کل کم زوران دے، ٹوٹ زور گئے شاہ زوران دے۔ سونا دکھیانو گل لون آیا، کل نبیان دا سلطان آیا، کائنات دا سونا امام آیا، اور جید حسن تے رب بھی ناز کرے، اور جید حسن تے رب بھی ناز کرے، او دے نال کڑا پرواز کرے۔ تاہا یاسین مزمل دے پا رب کولو لقب تے شان آیا، کائنات دا سونا امام آیا، اور بچیاں روم دیاں تے گرلان دیاں نو، اور بچیاں روم دیاں تے گرلان دیاں نو، قبران وچ پورے آ جاندہ سی، اینا بے کس تے مظلومان لئی سونا رحمت دا پیغام آیا، کائنات دا سونا امام آیا۔ اللہ فرماندے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ گل سنو مسلمانوں، کیوں آیا میرا نبی، کیوں آیا میرا پیغمبر؟ پہلی گل سنو، نبی کیوں آمدے نے؟ اللہ آمدے نے آسان نبیاں دے آمدے مقصد بیان کیتے۔ رات میں پڑھتا سا پیا مسلمانوں، اے ایک کتاب دے اندر قرآن و حدیث دی روشنی دے اندر نبیاں دے آمدے وی مقصد بیان کیتے گئے کہ نبی دنیا دے اتے کیوں آیا کر دینے۔ دو چار مقصد بیان کران تے گل مکاواں، توجہ فرماؤ مسلمانوں، نبی کیوں آمدے نے؟ نبی آمدے تاکہ لوگانو جہنم تو ڈرائے تے جنت دا راہ وکھا دوے۔ نبی اس واسطے آمدے تے قرآن سن لو، ہر ایت تے قرآن، ہر گل تے قرآن۔ اللہ فرماندے نے رسولا مبشرین و منذرین، اللہ آمدے نے پیغمبر کیوں آمدے نے؟ فرمایا تاکہ لوگانو ڈران۔ پیغمبر کیوں آمدے نے؟ فرمایا تاکہ لوگانو خوشخبریاں دین۔ خوشخبریاں کا دیاں؟ جنت دیاں خوشخبریاں، ڈراوا کا دا؟
اللہ دی جہنم دا ڈراوا تے قرآن دا ایک اور مقام سن لو رسول کیوں آمدے نے اللہ فرماندے نے رسولا مبشرین و منذرین لئلا یکون للناس علی اللہ حجۃ بعد الرسل وکان اللہ عزیزا حکیما کیوں آمدے نے پیغمبر سنو قرآن اللہ آمدے نے پیغمبر آمدے نے لوگاں نو ڈران لوگاں نو آگاہ کرن اور بے لیا تو وعدہ کر کے آئے ہیں اللہ دی توحید دا یاد کران لوگاں نو تاکہ کل قیامت دے دن بندہ اے نہ کہہ سکے کہ عرشاں والے ربا مینوں تے پتہ ہی نہیں لگیا بندہ اللہ دے سامنے کوئی حجت تے کوئی دلیل نہ پیش کر سکے اللہ سانو کسے نے دسیا ہی کوئی نہیں اللہ فرماندے نے پیغمبر آمدے نے لِأَلَّا يَكُونَ لِلنَّاسِ عَلَى اللَّهِ حُجَّةٌ بَعْدَ الرُّسُلِ رسولاں دے آن تو بعد دلیلاں مک گئیاں حجتاں مک گئیاں ہن اللہ نے حساب کتاب لینا اس کر کے رسول آمدے نے تاکہ لوگاں نو سیدھے راہ پان کیوں آمدے نے رسول قرآن پڑھا اللہ فرماندے نے قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنَّمَا أَنَا لَكُمْ نذیر مبین فالذین آمنوا وعملوا الصالحات لهم مغفرۃ ورزق کریم والذین سعوا فی آیاتنا معاجزین اولئک اصحاب الجحیم محبوبہ دنیا والیاں نو اعلان کر دیو جی رب جلیل کی اعلان ہے فرمایا دنیا والیاں نو اعلان کر کے دسو انما انا لکم نذیر مبین میں لوگاں نو ڈران واسطے آیا جہنم تو بچان واسطے آیا محبوبہ لوگاں نو دسو جڑا نیک عمل کرے گا جڑا ایمان لے کے آئے گا صالح عمل کرے گا اللہ فرماندے نے اولئک لہم مغفرۃ ورزق کریم قرآن اللہ آمدے نے اساں دے واسطے مغفرت بھی تیار کر چھڑیے او دے واسطے پاکیزہ رزق بھی تیار کر دیتا ہے تے والذین سعوا فی آیاتنا معاجزین اولئک اصحاب الجحیم اللہ آمدے نے جڑا نبی دے آن تو بعد بھی سیدھے راہ تے نہیں ہوندا قرآن دیاں آیتاں نہیں مندا نبی دی حدیث نہیں مندا جنت والے عمال نہیں کردا اللہ فرماندے نے اولئک اصحاب الجحیم فرمایا اے ہوئی لوگ جہنمی نے جڑے نبی دی گل نو نہیں مندے جڑے قرآن دیاں گلاں نو اہمیت نہیں دیندے مسلماناں عام مقصد نبیاں دے ہوندا ایک اور مقصد بیان کراں نبی کیوں ہوندے نے تاکہ معاشرے دے اندروں برائیاں ختم کیتیاں جان تاکہ معاشرہ سدھا ہو جائے برائیاں ختم ہو جان معاشرے تے حضرت شعیب علیہ معاشرے دی اصلاح کرن نبی ہوندے نے حضرت شعیب علیہ السلام فرماندے نے فرمایا انی ارید الا الاصلاح مستطعت وما توفیقی الا باللہ فرمایا کائنات دیو لوگوں میں ارادہ رکھنا ماں میں مبعوث اس واسطے کیتا گیا ماں کہ میں لوگاں دی اصلاح کراں جس قدر میرے چ ہمت ہے تے اللہ دی توفیق تو بغیر نہیں ہونی سارے نبی اپنے اپنے قوماں دے اندر اپنے اپنے معاشرے دے اندر اس کر کے آئے کہ لوگاں نو برائیاں تو روکیا جائے معاشرے دی اصلاح کیتی جائے حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے جاندہ ارادہ فرما لیا ہے تے پائی ہارون مخاطب کر کے قیام دے رہے اللہ پاک نے قرآن بنا دیتا اللہ فرمان دینے وقال موسیٰ لِأَخِيهِ ہارون خلفنی فی قومی وَأَصْلِحْ وَلَا تَتَّبِعْ سَبِيلَ الْمُفْسِدِينَ اللہ پاک نے قرآن بنایا
اللہ فرماندے نے اے موسیٰ نے اپنے بھرا نوں اے ہارون میں جا رہا ہاں تے تینوں اپنا نائب بنا کے جا رہے ہیں، اپنے پیچھے چھڈ کے جا رہے ہیں، تینوں اپنا جانشین بنا کے جا رہے ہیں۔ تے گل یاد رکھیں انبیاء دا مقصد اے ہوندا ہی کہ لوگاں دی اصلاح کیتی جائے، لوگاں دی اصلاح کریں، جیڑی برائی ویکھے انہوں ٹھیک کرن دی کوشش کریں تے وَلَا تَتَّبِعْ سَبِيلَ الْمُفْسِدِينَ۔ اے جڑے مفسد نے، آج جڑے باغی نے، آج جڑے نافرمان نے، آج جڑے دنیا تے فساد قائم کرنا چاہتے نے، اے ہارون وَلَا تَتَّبِعْ سَبِيلَ الْمُفْسِدِينَ، اے جڑے مفسد لوگ نے انہاں دی گل نہیں مننی، نافرمانہ دی گل نہیں مننی۔ اے جناب موسیٰ علیہ السلام اپنے بھرا نوں پیغام دے رہے نے تے اگلی گل سنو مسلمانوں، حضرت نبی کیوں آمدا ہے؟ حضرت صالح علیہ السلام جدو آئے نا تے انہاں دی قوم دے اندر لوگ فضول خرچ بڑے سن، فضول خرچیاں کر دے تے حضرت صالح علیہ السلام آئے، فرمایا وَلَا تُطِیعُوا أَمْرَ الْمُسْرِفِينَ الَّذِينَ يُفْسِدُونَ فِي الْأَرْضِ وَلَا يُصْلِحُونَ۔ حضرت صالح آمدے نے اور فضول خرچی نہ کریا کرو، میں نبی آیا ماں تہاڈی اصلاح کرن واسطے، میں نبی آ کے دسنا پیا ماں کہ فضول خرچیاں نہ کریا کرو۔ پھر ادھروں کائنات دے امام آئے، اللہ دے پاک نبی آئے آسمان تو، قرآن میرے پیغمبر دے قلب اطہر تے آیا، اللہ فرماندے نے ان المبذرین کانوا اخوان الشیاطین وکان الشیطان لربہ کفورا۔ فرمایا کائنات دیو لوگوں، فرما دے کی نے اے فضول خرچ، اللہ آندے نے فضول خرچ شیطان دا بھرا ہے۔ اسلام اس بات دی دعوت دیندا ہے کہ ہر معاملے دے اندر میانہ روی رکھی جائے، نہ تے بہتا بخل کیتا جائے تے نہ بہتا اسراف کیتا جائے، نہ فضول خرچیاں کیتیاں جان تے نہ کنجوسیاں کیتیاں جان۔ اسلام میں انا ردیدہ درس دیندا ہے، اللہ آندے نے فضول خرچ کرنے والا شیطان دا پرائے تے شیطان انسان دا کھلم کھلا دشمن ہے۔ تے حضرت صالح علیہ السلام آندے نے اے میری قوم وَلَا تُطِیعُوا أَمْرَ الْمُسْرِفِينَ، فضول خرچی نہ کریا کرو، میں تہاڈی اصلاح کرن واسطے آیا ہاں۔ تے جدوں جناب شعیب علیہ السلام آئے، جناب شعیب آئے لوگاں دی اصلاح کرن واسطے آئے، اور پہلیا نبی آمدا ہے لوگاں دی اصلاح کرن واسطے آمدا ہے، نبی جھنڈیاں لگوان واسطے نہیں آمدا، جھنڈے لگوان واسطے نہیں آمدا، لائٹنگ کروان واسطے نہیں آمدا، او خدا را نبی تے آمدا مقصد سمجھ جاؤ، معاشرہ ٹھیک ہو جائے گا، معاشرے دی اصلاح ہو جائے گی، قرآن دا مول پہ جائے گا، میرے پیغمبر دی حدیث دا مول پہ جائے گا۔ نبی کیوں آمدا ہے؟ میں قرآن پڑھا، حضرت شعیب علیہ السلام کی آندے نے اپنی قوم، جدو شعیب نبی آئے نا تے قوم ماپ تول چ کمی کر دیے، ماپ تول چ کمی کر دیے، پیسے پورے لیندی ہے تے مال تھوڑا دیندی ہے، پیسے پورے لیندی ہے تے کمی کر دیندی ہے، کپڑے دی پمائش اندر کمی کر کے دے چھڑ دیے۔ شعیب نبی آمدے نے اوفوا الکیل اذا کلتم وزنوا بالقسطاس المستقیم ذالک خیر واحسن تأویلا۔ پیغام کیے جناب شعیب علیہ السلام آمدے نے او کائنات دیو لوگوں، او مسلمانوں ذرا توجہ نہ گل سنیا جے۔ حضرت شعیب اپنی قوم نو آمدے نے میں برائیاں وینا تواڈے اندر، میں نبی آیا، اللہ نے میری ڈیوٹی لگا دیتی ہے کہ میں اے برائیاں نو ٹھیک کراں، میں اے برائیاں درست کر دیاں، تے میں آ گیا واں اوفوا الکیل ولا تکونوا من المخسرین۔
المخسرین وزنوا بالقسطاس المستقیم، ماپ تول پورا کریا کرو کیونکہ جڑا ماپ تول چ کمی کردا ہے اللہ اسی قوم تے ناراض ہو جاندا ہے۔ اوے مسلماناں جناب شعیب علیہ السلام دی قوم باز نہیں آئی ماپ تول چ کمی کرن تو، اللہ پاک نے پوری قوم ہی غرق کر دیتی۔ جدوں اللہ دیاں بغاوتاں ہون، جدوں نبیاں دیاں معصیتاں ہون، جدوں نبی دی نافرمانی ہوئے، اس قوم تے پھر عذاب ہوندا ہے، اس قوم تے پھر اللہ دا غضب تے غصہ نازل ہویا کردا ہے۔ گل سنو مسلمانوں، جا اپنے معاشرے دے اندر چاتی پھیر، تینوں ماپ تول چ کمی نظر آئے گی، کتے لوگ کھانے پینے دی اشیاء دے اندر کمی کرن گے، کتے پہنن دیاں چیزاں اندر کمی کرن گے۔ قرآن آندا ہے اللہ فرماندے نے اوفوا الکیل ولا تکونوا من المخسرین، کتے قرآن آندا ہے ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون، اللہ آمدے نے ہلاکت ڈنڈی مارن والیاں واسطے ویل للمطففین، فرمایا ہلاکت وعدہ گھاٹا کرن والیاں واسطے۔ جدوں خود دی واری ہوندی ہے آندا مینوں مال پورا ملنا چاہیدا ہے، جدوں دین دی واری ہوندی ہے ناپ تول چ کمی کر لیندا ہے۔ اللہ فرماندے نے تباہ ہو گیا ایسا بندہ، برباد ہو گیا ایسا بندہ۔ تے گل سنو مسلمانوں، نبی کیوں ہوندا ہے؟ نبی کیوں ہوندا ہے؟ آ حدیث بنا تیرے سامنے، امام الانبیاء حبیب خدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت عمر بن ابسہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ملیا تے میں نبی علیہ السلام نو مل کے نہ پوچھا، میں کہا تسی کون ہو؟ تے میرے پیغمبر فرماندے نے میں اللہ دا نبی ہاں۔ تے حضرت عمر بن ابسہ مسلمان نے سن کہنے لگے نبی کی ہوندا ہے؟ تے نبی علیہ السلام فرماندے نے مینوں اللہ نے بھیجیا ہے تے اللہ نے میری ڈیوٹی لگا دیتی ہے۔ تے حضرت عمر بن ابسہ فرماندے نے میں کہیا محبوبہ کادی ڈیوٹی لائی ہے، کادی ڈیوٹی لائی ہے؟ تے میرے پیغمبر فرماندے نے گل سنی نبی دے آن دا مقصد تینوں پتا چلے۔ میرے پیغمبر فرماندے نے میں کیوں آیا؟ فرمایا ارسلنی بصلۃ الارحام وکسر الاوثان وان یوحد اللہ لا یشرک بی شیء۔ کیوں آیا نبی؟ فرمایا میں اس کر کے آیا ہاں کہ میں لوگاں صلہ رحمی دا درس دیاں۔ اللہ نے مینوں اس کر کے بھیجیا، ارسلانی، اللہ نے مینوں اس کر کے بھیجیا ہے کہ میں لوگاں صلہ رحمیاں دا درس دیاں۔ میں کیوں آیا؟ فرمایا وکسر الاوثان، میں بت توڑ دیاں تے لوگاں دا ناتا سچے رب نال جوڑ دیاں۔ نبی اس واسطے ہوندا ہے۔ کیوں ہوندا ہے نبی؟ فرمایا وَأَن يُوَحِّدِ اللَّهَ رَبِّ لَا يُشْرِكْ بِهِ شَيْءٌ، فرمایا نبی ہوندا ہے لوگاں نوں رب دی پہچان کرواوے تے شرک تو بعد کرے۔ مسلمانوں اللہ دی پہچان قرآن دی ایت ذہن چاہ گئی۔ اللہ فرماندے نے وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ۔ فرمایا اساں کیوں نبی مبعوث کری دے نے؟ فرمایا نبی وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُول، ہر امت کے اندر رسول کیوں بھیجی دا ہے؟ أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ، فرمایا نبی آ کے اللہ دی عبادت دسے اور لوگانو شیطانی کما تو بچا لوے۔ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ، طاغوت کی ہے؟ فرمایا ما عُبِدَ من دون اللہ، جس چیز دی اللہ تو علاوہ عبادت کی جاندی وہ طاغوت ہے۔ تے نبی ہوتا کیوں؟ کہ لوگاں نو طاغوت تو بچائے، شیطانی کردار شیطانی عمال تو بچا کے تے بندیاں دا اللہ نال ناتا جوڑ دے۔ اے مقصد ہے نبی دے آن دا۔ تے جس بندے نے خوشی منائی ہے لیکن انہیں اپنا تعلق رب نال نہیں جوڑیا، انہیں نہیں مول پایا نبی پاک دی آمد دا۔ نبی پاک دی آمد دا اسے بندے نے مول پایا جنہیں وعدہ کر لیا کہ نماز میرے پیغمبر دی اکھاں دی ٹھنڈک ہے تے میں نماز نہیں چھڑنی، انہیں مول پایا میرے پیغمبر دی آمد دا۔ اساں پھوکے نعرے مارے نے، نہ تساں مول پایا نہ میں مول پایا۔ اصلاح کر کے لے جاؤ بیلیو، درد دل نہ کہنا محترم بھائیو،
نبی دے آمد دا مول پا دے، نبی دے آن دا مقصد انہوں اپنے ذہن نشین کر کے لے جا تے میرا نبی کیوں آیا ہے او ساریاں گلاں پڑھا لے۔ نبی آیا ہے صلہ رحمیاں کرو مسلمانوں، صلہ رحمیاں کرو، نماز پڑھیا کر، نماز میرے پیغمبر دی اکھاں دی ٹھنڈا کے، مول پا میرے پیغمبر دی آمد دا، مول پا میرے پیغمبر دے آمدہ۔ نبی کیوں آمدہ ہے کہ معاشرے دے اندر عدل و انصاف نو قائم کرے، عدل و انصاف قائم کرے معاشرے دے اندر۔ اللہ فرماندے نے لَقَدْ أَرْسَلْنَا رُسُلَنَا بِالْبَيِّنَاتِ وَأَنزَلْنَا مَعَهُمُ الْكِتَابَ وَالْمِيزَانَ لِيَقُومَ النَّاسُ بِالْقِسْطِ وَأَنزَلْنَا الْحَدِيدَ فِيهِ بَأْسٌ شَدِيدٌ وَمَنَافِعُ لِلنَّاسِ وَلِيَعْلَمَ اللَّهُ مَن يَنصُرُهُ وَرُسُلَهُ بِالْغَيْبِ إِنَّ اللَّهَ قَوِيٌّ عَزِيزٌ۔ اللہ ذو الجلال فرماندے نے نبی آمدا ہے تاکہ لوگاں دے اندر عدل قائم کرے، انصاف قائم کرے، مساوات قائم کرے، قانون دا نفاذ ہوئے، امیراں واسطے بھی اوہی قانون، غریباں واسطے بھی اوہی قانون۔ اج لوگ نبی دے آن دا مقصد بھول گئے۔ خدا را اج تیرے معاشرے دے اندر عدل نظر نہیں آندا، اج تیرے معاشرے دے اندر انصاف نظر نہیں آندا۔ جدھر بھاری سامی ہوئے تیرا میرا جھکاؤ ادھر ہو جاندا ہے۔ آ نبی دے آن دا مقصد سمجھ مسلمانہ، آ سمجھ میں تینوں دساں، نبی آندا ہے معاشرے دے اندر عدل قائم ہوئے، انصاف قائم ہوئے۔ میرے نبی نے معاشرے دے اندر عدل قائم کر دیتا، انصاف قائم کر دیتا۔ تے پتہ کیویں دا عدل قائم کیتا؟ فاطمہ مخزومی ایک عورت سی مخزوم قبیلے دی، انہیں چوری کر لئی تے لوگاں آکھیا انہیں دا ہاتھ کٹیا جانا تے رسوائی بڑی ہے، رسوائی بڑی ہے، کچھ کرو۔ تے انہوں نے کیا حضرت زید نبی پاک دا بڑا پیارا ہے، کسے وقت منہ تبنا بیٹا، منہ بولا بیٹا سی حضرت زید۔ تو لوگ آکھیا سفارشی بڑھا کے بھیج دیو شاید نبی پاک گل مان لین۔ تے حضرت زید رضی اللہ تعالی نبی پاک دے کول آکھیا حضور او قبیلہ آندا رسوائی بڑی ہے ساڈے قبیلے دی تے اس عورت نو چھڑ دیو۔ نبی پاک فرماتے رہے زید اتشفع حد من حدود اللہ، اللہ دیاں حداں چ سفارشاں کرنے۔ لو ان فاطمہ بنت محمد سرقت لقطعت یدہا، رب اکبر دی قسم ہے اگر اس عورت دی جگہ تے محمد دی بیٹی فاطمہ بھی چوری کر دی تے میں وہ ہاتھ کٹ دیندا۔ عدل، انصاف۔ محمد دی بیٹی فاطمہ چوری کر نہیں سکتی کیونکہ گناہ اہل بیت دے نیڑے آندا ہی نہیں۔ او دے باوجود نبی پاک نے آکھیا میری فاطمہ پتہ کون ہے؟ نبی پاک نے فرمایا فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جنہیں فاطمہ نو تکلیف دیتی انہیں میں محمد نو تکلیف دیتی ہے۔ اس بیٹی دے بارے میرے پیغمبر نے فرمایا اگر وہ بھی چوری کر دی تے میں ہاتھ کٹ دیندا، جتھے عدل آ جائے، جتھے انصاف آ جائے۔ آج انصاف مک گیا تیرے معاشرے چو، آج عدل دا بیڑا غرق ہو گیا معاشرے چو۔ تے گل سونا مسلمانوں، عدل قرآن آندا ہے عدل کریا کر، کھا تیرے قریبی رشتے داراں دے خلاف ہی ہووے، گل حقی سچی کریا کر، سچی زبان استعمال کریا کر، سچیاں گواہیاں دیا کر۔ آئی نبی دے آن دا مقصد جے تو سچا گواہ نہیں بنیا، جے تو انصاف دار نہیں بنیا، جے تو امانت دار نہیں بنیا، جے تو دیانت دار نہیں بنیا تے تو کی مل پایا میرے نبی دی آمد دا؟ آج چاہتی مار اپنے اپنے ذہن دے اندر، اپنے اپنے گریبان دے اندر، اپنے اپنے دل دے اندر اصلاح کر کے لے جا۔ تمہیں اصلاح کر لے، مامی اصلاح کر لا۔ آ نبی دی آمد دا مل پائیے، نمازاں پڑھ کے مل پائیے، آ نبی دی آمد دا مل پائیے، عدل و انصاف کر کے نبی دی آمد دا مل پائیے، آ نبی دی آمد دا مل پائیے، کاروبار دے اندر امانت داری کر کے نبی دی آمد دا مل پائیے، وزن تے تول پورا کر
کے نبی دی آمد دا مول پائیے، فضول خرچیاں تو بچ کے نبیاں دی آمد دا مول پائیے۔ مسلمانوں آخری دو فروخت لین دین دے اندر جھوٹیاں قسماں تو بچ کے نبی دے آن دا مول پائیے۔ ادھر نبی دی آمد دا مول تو پا دے، ادھروں اللہ دے میں اعلان کر دیاں گا کہ اے بندہ میرے نبی نال محبت کر کے آیا ہے، میرے نبی نال پیار کر کے آیا ہے، میرے نبی نال الفت کر کے آیا ہے، پڑھ صحابہ دی سیرت، تیری زندگی بدل جائے۔ کہ میں نبی نال وفا کیتی ہے، کہ میں نبی دے نال محبت تے الفت دا رشتہ رکھے ہے، کیسا رشتہ صحابہ نے میرے پیغمبر دے نال رکھے ہے۔ اتباع صحابہ کر کے وخا دیتی میرے نبی دی، نہ تو کر سکیا تے نہ میں کر سکیا۔ آ نبی دی اتباع اندر زندگی کھپائیے، آ نبی دی اتباع اندر زندگی لگا دئیے، مول پہ جائے گا۔ پھر آسمان تو آواز ہوندی، اللہ فرمان دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ اللہ پاک نبی پاک دی آمد دا مقصد سمجھن دی توفیق عطا فرمائے، اور جنیاں نبی پاک دیاں باتاں نے اللہ انہاں نال محبت کرن دی توفیق نصیب فرمائے۔ نبی پاک دا سچا پکا متبع بڑھائے، اللہ متبع سنت بڑھائے، متبع رسول بڑھائے، اللہ پاک حضور دیاں گلاں منن والا بڑھائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔